گرایا جائے گا. میرے آقا نے سنیا تے سرکار مدینہ نے مدینہ چھوڑ دیتا ہے. میرے آقا جا کے غار سجدہ وچ میرے لجپال نے امت واسطے رو رو کے دعاواں منگیاں. میرے آقا اتنا روئے سرکار مدینہ دی اکھاں وچوں آنسواں نال میرے دوستو سجدے والی جگہ تر ہو گئی ہے. حضرت ابو ہریرہ کہندے نے میں لبدا لبدا یاد حضرت ابو بکر دے بارے جاندا فرماتے نے میں آقا دی تلاش دے اندر جدوں غار دے کنارے پہنچیا دیکھیا کاجڑی بکریاں چار دا پوچھا جڑی میرے نبی نو تے نہیں دیکھیا. انہیں کیا تیرے نبی دی پہچان کی ہے؟ میں کہ جڑا بولے تے قرآن بندا ہے, جڑا چلے تے قرآن بندا ہے, لیٹے تے قرآن بندا ہے. انہیں کیا مینوں اور پتہ نہیں ہے. میں تے اتنا جاننا سامنے والی غار دے اندر ایک سونی صورت والا آیا ہے, ایک ایسے چہرے والا آیا ہے کہ جس ویلے او رو کے دعا منگدا ہے اون دے رون دی آواز جدوں غار وچوں باہر یارا میری بکریاں بھی رونا شروع کر دینیاں نے, اے جنگل دے پرندے بھی روندے نے, نہ کھادیاں نے نہ پیندیاں نے, اودے غم وچ روندیاں ہی رہندیاں نے. لیکن حیرت دی گل ہے دودھ پہلے تو زیادہ دینیاں. میرے دوستو تے کہندا ہے چہرہ بڑا سونا ہے, اس واسطے تے میرے علی شاہ بولیا کہ اس صورت نو میں جانا تھا کہ جانے نہ کھاں سچے آکھاں تیرا بدی میں شاہ او جیسے شان تو شانہ سب بنیا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. بھائی بوٹا سلطانی صاحب فرمائش دوتے اے ترجمہ میں کرن لگا ہوں جناب سلطان باہو دی زبان کہ میرے مصطفیٰ دا چہرہ کیسا چہرہ ہے. آپ فرماتے ہیں ایسا چہرہ کہ تن میرا او چشمہ ہوئے کہ میں مرشد ویکھنا رجحان ہو لکھ لکھ چشمہ ایک کھولا جہاں ہو پر اتنا دکھا ہو مینو صبر نیا تے ہور کسے والا بھجاں ہو سونے دا او دیدار میں باہو مینو لکھ کروڑا ہزار ہو. میرے دوستو آقا نے علام اندر آئے سرکار مدینہ نو سجدے دے اندر دیکھے آئے. آقا دی منت کی تھی آقا چلو مدینے مدینہ تواڈے باہر اداس صحابہ تواڈے مصلے نو خالی دیکھ کے روندے پین. سرکار فرماندے نے تساں چلو مدینے جدوں تک میری امت دے بارے اللہ مینوں خوش نہیں فرمائے گا ادوں تک میں سجدے تو سر نہیں اٹھاواں گا. میرے دوستو صحابہ کرام نو لے کے جس ویلے آقا دے اس غلام نے اس غار دے اندر لے آندا ہر صحابی
نے منت کی تاجدار صداقت تو لے کے میرے دوستو تاجدار عدل تک اور پیکر حیات لے کے میرے دوستو بادشاہ شجاعت تک ہر ایک ریا کے سرکار مدینہ نے منت کی ہے. میرے سرکار مدینہ نے فرمایا اج میری امت دا معاملہ ہے. ہر کوئی کہندا پیا چلو آقا تواڈے بغیر تواڈی مسجد بھی ویران لگدی ہے. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمانے نے کہ جس ویلے انہوں نے آ کے آخیا آقا تیرے بغیر تے شہر مدینہ بھی اداس لگدا ہے, مدینہ بھی تیرے بغیر اداس لگدا ہے, کیونکہ تو بیلی تے سب جگ بیلی او ان بیلی بھی بیلی سجنا پاچ محمد بادشاہ اج سنجی پئی ہوئے. میرے سرکار مدینہ نے سر نہیں اٹھایا. آخر جناب سلمان فارسی کہنے لے اے کون جنہوں میرے نبی نے فرمایا سلمان میرے اہل بیت وچوں. میرے کل وقت نہیں ہے, نہیں تو میں بیان کرتا کہ شان کیسی ہے سلمان فارسی دی. میرے دوستو بڑا طویل آپ دا بھی موضوع ہے کہ میں مختصر دستا جاؤں اس جملے دا شان نزول کہ میرے نبی نے غزوہ خندق کے موقع تے فرمایا ایک حصہ مہاجر کھٹن گے ایک حصہ انصاری کھٹن گے. جس ویلے میرے دوستو تقسیم ہوئی سی آبادی مہاجر ایک پاسے انصاری ایک پاسے, حضرت سلمان دیواری آئی. مہاجر کہندے نے ساڈا ہے اے بھی فارس تو ہجرت کر کے آیا ہے, اساں بھی ہجرت کر کے آئے ساڈا ہے. انصاری کہندے نے نہیں جی نہیں ہے پہلے تو ساڈے کولے ساڈا ہے. جس ویلے میرے نبی آئے تے دیکھیا سلمان نال اتنا پیار ہے مہاجراں تے انصاریاں نو. مہاجر کہندے نے ساڈا ہے, انصاری کہندے نے ساڈا ہے. میرے سرکار فرماندے نے جھگڑو نہ مہاجراں نال نہ انصاریاں نال, سلمان و من آل بیت اے میرے اہل بیت. نعرہ تکبیر نعرہ رسالت سیدی مرشدی. غلام ہے وہ بندہ کبھی نہ بولے جس کو نیند آ چکی ہے. غلام ہے جو سویا نہیں ہاتھ اٹھا کے بولے غلام ہے. غلام یہ رسول میں جو ہو نہ عشق مصطفیٰ. نعرہ حیدری. میرے سرکار نے علامو حضرت سلمان فارسی کہنے طریقہ میں دسنا اپنی بیٹیاں تے بہناں نو اپنی ماواں نو سیدہ زہرا دے بوہے تے بھیجو. جدو میرے نبی دی بیٹی آ کے منت کر لین گیا ادو آقا نے سر اٹھا لینا ہے. مولانا روم فرماتے نے سیدہ زہرا نے چادر تطہیر اپنے سر تے رکھ کے جدو عورتوں دے جھرمٹ دے اندر آپ چلیاں نے. کیسا منظر ہے میرے دوستو. او کلندر لاہوری دا قلم اٹھیا ہے, سیدہ دے اس پردے نو دیکھ کے بول اٹھیا ہے. کلندر لاہوری میریاں انہاں ماواں تے بہناں تے بیٹیاں واسطے سبق دین واسطے کہ اگر پندے دے درویش پذیری جہاں میرد ولیکن تو نہ میری بطول باش و پنہاش و عزی عصر کہ در آغوش شبیر بگیری. کہ اے میری بیٹی ایک نصیحت فقیر دی قبول کریں گی. زمانہ مر جائے گا پر تیرا نام زندہ رہ جائے گا. او نام او کیے طریقہ کیے بطول باش و پنہاش و عزی عصر. سیدہ زہرا دی طرح پردہ ہو کے لوگاں دیاں نگاہاں تو لک جا, اپنے گھر دے اندر بیٹھ کے اللہ رسول دے احکام دے مطابق زندگی گزار دے تاکہ تیری گودی وچ بھی کوئی جناب حسین دے رستے سے چلن والا پتر مل جائے. تیری گودی دے اندر ایسا بیٹا اللہ تینوں عطا فرما دے. میرے دوستو سیدہ آئیاں نے غار دے اندر سرکار نو روندا دیکھے آئے. باقی صحابہ دیاں بیبیاں باہر نے. سیدہ زہرا نے سلام کیتا ہے. میرے سرکار مدینہ نے جواب دیتا ہے. آقا دے قدماں نو پکڑ کے کہندی ہے ابا جی چلو مدینے. میرے بیٹے حسنین کریمین تاڑے غم میں چداس میں کئی واری میرے تو پوچھیا ہے اماں
سانو نانا جان دی یاد آئی ہے، چلو تساں گھر چلیے۔ آقا فرماندے ہیں نا سیدہ اج میری امت دا معاملہ ہے، جدوں تک اللہ انہاں واسطے خوشخبری نہ دے گا میں نہیں سر اٹھاواں گا۔ میرے سرکار دی بیٹی کہندیاں نے اے پیارے ابا جان اللہ نے تہاڈی امت نو اگر معاف نہ کیتا یاد کرو جدوں میرا بیٹا حسن پیدا ہویا سی تانوں آ کے جبریل نے خبر دیتی کہ اینو کچھ لوگ زہر دے دیون گے، اگر تیری امت نہ بخشی گئی میں حسن دا زہر والا قمیص تیری امت دی نیکیاں دے پلڑے چ رکھ دیواں گی۔ آکھاں گی مالکا میرے ابا دی امت نو معاف کر دے۔ میرے سرکار نے سر نہیں اٹھایا، پھر عرض کر دیا نے ابا جان یاد کرو جدوں میرے بیٹے حسین دی ولادت ہوئی تانوں جبریل نے دسیا ہے کربلا دی تتی ریت تے بھکا تے پیاسا 3 دن دا بھکا تے پیاسا شہید ہو جائے گا۔ اگر اللہ نے تہاڈی امت معاف نہ کیتی او حسین جی دے او شہادت والی جگہ دی مٹی اج بھی میری اما ام سلمہ دے گھر وچ رکھی ہوئی ہے۔ اس حسین دے خون والا قمیص تہاڈی امت دی نیکیاں دے پلڑے رکھ دیواں گی۔ آکھاں گی مالکا میرے پتر دی جان دے بدلے میرے بابا دی امت نو معاف کر دے۔ سرکار نے سر نہیں اٹھایا، بلا کر میرے نبی دی بیٹی نے میرے سرکار مدینہ دی پاکیزہ تے طیبہ بیٹی نے سجدے دا ارادہ کیتا کہ مالکا اج جدوں تک میرے بابا جان نے سر نہیں اٹھانا ادوں تک کہ تیری کنیز تے تیری بندی بھی تیری بارگاہ میں جھک جائے گی۔ ایویں سجدے دا ارادہ کیتا ہے، رب کائنات دی رحمت نو جوش آیا، فرمایا جبریل عرض کیتی جی رب جلیل فرمایا جا میرے یار دی بارگاہ دے اندر کہ محبوبہ دھیاں نو خالی نہیں موڑی دا، محبوبہ بیٹیاں نو خالی نہیں لوٹائی دا، اج تیری بیٹی تیرے بوہے تے سوالی بن کے آئی ہے، محبوب آئے دی رضا واسطے تو سر اٹھا لے، قیامت دے دیاڑے میں وعدہ کرنا جنہیں واسطے تیری دعا دے ہاتھ اٹھ جاون گے، تیری بیٹی دے دعا دے ہاتھ اٹھ جاون گے، میں انہوں جنت عطا فرما دیواں گا۔ اور میرے سرکار دے غلامو اس واسطے تے رومی کشمیر کہہ گیا ہے خدا را اپنے عمل ایسے بناؤ کہ مدینے والا قیامت دے دن تیرے تے راضی ہوئے ناراض نہ ہوئے، نہیں تے تیریاں چودراواں تے کوٹھیاں تے بنگلے تے رہ جانے نے۔ اس دن آکڑ تے مغروری نکل جاوے گی تیری جس دن آکھیا سرور عالم تو نہیں امت میری۔ خدا را اج اپنے اعمال دی اصلاح کر، نمازی بن جا، قرآن پڑھن والا بن جا، آقا دی سنت تے عمل کرن والا بن جا، اپنے آپ نو سرکار دا پکا سچا نوکر بنا لے۔ میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علامو اس طرح اپنے آپ نو آقا دا نوکر بنا لے، قیامت دے دن تیرے تے کائنات دا خدا بھی راضی ہوئے، میرا مصطفیٰ بھی راضی ہوئے۔ اور میرے سرکار دے غلامو یہی گزارش کرتا پیا اس واسطے اج نال نال اس واسطے اس جگہ تے آ کے اتنے بڑے اجتماع دے اندر سارے اکٹھے ہو، امیر بھی، غریب بھی، چودھری بھی، میرے دوستو سارے لوگ ورکر بھی اس جگہ تے موجود نے، سب دا ایمان ہے، ساڈیاں شکلاں سلامت نے تے دعائے مصطفیٰ دی برکت ہے۔ تھک گئے ہو تے تقریر ختم ہے، جاگ رہے ہو تے کہہ دے ہو تقریر کا ٹائم ختم ہو چکا ہے۔ نعت خان صاحب آگے نہیں کہنا انہوں نے جدوں تک آنا نہیں انہوں نے کہا جی تسی تقریر کرتے رہو تے اے تقریر تاں ہوے گی جے تسی خوش ہو کے سن لو۔ نعرہ تکبیر، بولو ذوق نال نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ اور میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علامو آؤ ذرا اپنی گل نو اگے لے کے چلو، انہاں بیٹیاں تے بہناں تے ماواں دے